بسم اللہ الرحمن الرحیم۔ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، کہہ دیو جنہیں روزہ کھولے ہو کہہ دیو تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، اللہ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانی، تیرے نام وچ مولا شفاوائیں شفاوانی۔ وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ حضور کا جمال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، سارے انبیاء نے یہ کہا، سارے انبیاء نے یہ کہا، آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے۔ تھوڑے تھوڑے اگر تسی میرے قریب آ جاؤ اللہ تو انہیں جزائے خیر عطا کرے گا۔ جڑے ساتھی جڑے بزرگ نے ٹیک لگانا چاہتے ہیں کوئی بات نہیں، جڑے نوجوان نے قریب آ جاؤ، جڑے باہر ساتھی بیٹھے نے وہ اندر کافی ساری جگہ خالی ہے، اندر تشریف لے آؤ۔ اللہ تعالیٰ تو انہیں جزائے خیر عطا فرمائے۔ خطیب دے مقرر دے جتنا قریب ہو کے بیٹھو گے انشاءاللہ تسی اتنا اللہ دی رحمت دے قریب ہو جاؤ۔ تے اجے تے جلسہ شروع ہو رہا ہے، شروع ہے ستے پہ ہو ماشاءاللہ۔ اللہ تو انہیں جزائے خیر دے، تھوڑا جا ہوں آمی کرنی سبحان اللہ بھی کہنا۔ حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے، سارے انبیاء نے یہ کہا، سارے انبیاء نے یہ کہا، آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے، آپ تک درود بھیجتا، آپ تک درود بھیجتا، رب ذوالجلال خوب ہے، حسن بے مثال خوب ہے، سارے اصحاب ہی نرالے ہیں، سارے اصحاب ہی نرالے ہیں، حضرت بلال خوب ہے، حسن بے مثال خوب ہے، جنتی ہے اصحاب آپ کے، جنتی ہے اصحاب آپ کے، آپ کی تو آل خوب ہے،
حسن بے مثال خوب ہے توڑ کر جو جوڑ دے کمر توڑ کر جو جوڑ دے کمر معجزہ کمال خوب ہے حسن بے مثال خوب ہے حضور کا جمال خوب ہے حسن بے مثال خوب ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص تھوڑی مسجد دے خطیب محترم برادرم محترم بھائی قمر زمان صاحب حفظہ اللہ صدر اہل حدیث یوتھ فورس ضلع منڈی بہاؤدین جو ساڑی پنجاب یوتھ فورس دی کابینہ دے بھی رکن نے سوشل میڈیا دے حوالے نال جتنی خدمات سر انجام دے رہے نے اللہ تعالیٰ انہوں مزید دین دا کام کرن دی توفیق عطا فرمائے حضرات ذی وقار اج دا پروگرام اللہ دی توفیق و رحمت اللہ رب العالمین دی رضا واسطے ہے اور توحید و سنت دے نام تو آج دی عظیم و شان کانفرنس جو کہ جاری و ساری ہے میرے بعد میری جماعت دے نامور علماء خطابات اور سامنے خطابات فرمان گے صدر اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب محترم مولانا حافظ محمد قسیم شیخو پوری حافظہ اللہ ان قریب تشریف لے آنے والے بلا انگیز خطاب ہوئے گا انشاءاللہ انہوں دے بعد مبلغ اسلام شیر پنجاب شیر اہل حدیث محترم شیخ مولانا حافظ محمد یوسف اسروری صاحب حافظہ اللہ انہوں دا بڑا ہی عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا تسی جتنے احباب آئے ہو علاقہ بھر دے علماء تشریف لے آئے نے مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اللہ تمام دی حاضری نو قبول فرما لے میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے اس آیت مبارکہ اندر اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صفتاں بیان کی تھی فرمایا وَدَائِيًا إِلَى اللَّهِ اسی اپنے پیغمبر نو داعیے الاللہ بنایا داعیے الاللہ یعنی لوگاں نو حجراں تو شجراں تو قبراں تو ہٹا کے ایک اللہ دے در تے جھکان واسطے آئے نے ایک اللہ وال بلان والے داعیے الاللہ نبی پاک علیہ السلام دی دعوت آپ دی تبلیغ آپ دا منہج و مشن لوگاں نو ایک اللہ دے در تے جھکانا عقیدہ توحید دا پیغام لوگوں نے سنانا دوسری صفت فرمایا وَسِرَاجًا مُنِيرًا اور اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا سراج سورج نو کیا جانا سراج منیر چمک دے ہوئے آفتاب روشن چراغ بنایا اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نا قرآن پاک اندر آسمان والے سورج دا بھی ذکر کیتا مگر ان دا ذکر فرمایا تے فرمایا سراجم وحاجا تے جدوں نبی پاک دا ذکر فرمایا تے فرمایا سراجم منیرا
وہ سورج آسمان والا ہے، یہ سورج زمین والا ہے۔ اس سورج دے اندر شدت بڑی ہے، اس سورج دے اندر محبت بڑی ہے، اس سورج دے اندر گرمی بڑی ہے، اس سورج دے اندر نرمی بڑی ہے۔ وہ سورج آسمان والا ہے، یہ سورج زمین والا ہے۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو قرآن پاک اندر سورج آکھیا ہے، چاند نہیں آکھیا۔ چاند دا کم بھی روشنی مہیا کرنا ہے تو سورج دا کم بھی روشنی مہیا کرنا ہے، مگر چاند جڑا ہے ایدی سورج ایدی روشنی اپنی نہیں، انہوں اللہ سورج دے ذریعے روشنی عطا کردا ہے، تے سورج دی روشنی اپنی ہے، اللہ انہوں روشنی ڈائریکٹ عطا کر دے۔ اللہ نے حضور نو چاند اس واسطے نہیں آکھیا، سورج آکھیا ہے، چونکہ میرے نبی نے بھی دنیا دے کسی استاد کو تعلیم حاصل نہیں کیتی، ڈائریکٹ اللہ کو علم حاصل کیتا ہے، اس واسطے اللہ نے سورج آکھیا۔ پھر اللہ تعالیٰ نے آسمان والے سورج دے نال لفظ وہاجہ بولے، تے نبی پاک دے نال لفظ منیرہ بولے، لفظ منیر بولے، اور چاند دا ذکر اللہ نے فرمایا۔ اللہ فرماندے نے وَقَمَرًا مُنِيرًا، چاند دے نال بھی اللہ نے لفظ منیر بولے۔ کی گل سمجھ آئی؟ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو صفتاں سورج والیاں عطا کیتیاں نے تے مزاج چاند والا عطا کیتا ہے۔ یعنی وہ جڑا آسمان والا سورج ہے نا، وہ دے وال بندہ ٹک ٹکی لگا کے ویکھ ہی نہیں سکتا، اکھاں درد ہوندی ہے، بندہ بے چین بے قرار پریشان ہو جاتا ہے۔ تے جنہ حضور نو ویکھیا ہے وہ حضور تے قربان ہو گئے، انہوں ویکھن والے پریشان ہوندے نے، اس سورج نو ویکھن والے قربان ہوندے۔ میں تواڈے سامنے آج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت سراج منیر اس حوالے نال چند معروضات پیش کرنیاں نے۔ حضور چمکدے ہوئے آفتاب نے، روشن چراغ نے، سورج نے۔ سورج چنا اللہ تعالیٰ نے کئی خوبیاں رکھیاں، موٹیاں موٹیاں سورج چار خوبیاں نے۔ نمبر ایک، سورج سونا ہے، سورج ویکھن دے اعتبار نال خوبصورت ہے۔ سورج دی دوسری خوبی یہ وے کہ سورج دے آن نال اندھیرے ختم ہوندے۔ اللہ تعالیٰ سورج نو لے آ کے راتاں نو دناں وچ تبدیل کر دیندے، دنیا دے اندھیرے سورج دے ذریعے ختم ہوندے۔ سورج دی تیسری خوبی یہ وے کہ سورج نو اللہ تعالیٰ نے دنیا واسطے کافی بنایا ہے، یعنی جدوں سورج چڑھ جائے تے پھر سانو انہاں لائٹاں دی کوئی ضرورت نہیں پیندی، سورج چڑھیا ہوئے تے پھر لائٹاں دی لوڑ نہیں۔ سورج دی چوتھی خوبی ہے وے سورج نو اللہ نے جدوں تو بنایا اور جدوں تک سورج رہے گا قیامت تک سورج ایکو ہی ہے۔ سورج کنے نے پلا ایکو ہی۔ کدی ہویا ایسا تواڈے منڈی بہاؤدین دے علاقے کہ تسی ایک دن سورج ویکھو تے پیلا ہے تے اگلے دن ویکھو تے نیلا ہوئے؟ کدی نہیں ہویا، سورج ایکو ہی ہے۔ اے جڑیاں سورج دیاں چار خوبیاں نے نا، اے اللہ تعالیٰ نے سراج منیر وچ بھی رکھی ہیں، سورج وچ بھی رکھی ہیں اور سراج منیر وچ بھی رکھی ہیں۔ اے جڑیاں چار خوبیاں نے انہاں دا ہی میں تواڈے سامنے ذکر کراں گا، تھوڑی جی دی تفصیل بیان کراں گا۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. مولا کریم نے میرے پیغمبر دے اوصاف حمیدہ نو بیان کیتا, میرے نبی دیاں سونیاں سونیاں خوبیاں نو بیان کیتا, میرے نبی دیاں پیاریاں پیاریاں صفتاں نو بیان کیتا, میرے پیغمبر دے سونے سونے ناماں نو بیان کیتا. کائنات دے رب نے میرے پیغمبر دے اوصاف حمیدہ بیان کیتے نے. اللہ اکبر. کھائی دے رہن والے, گردوں نواح تو آن والے میرے مسلمان بھائیو, بھائی قمر زمان صاحب دی دعوت تے آئیو. جتنے ویر جنیاں میریاں ماما بینہ گفتگو سن رہیاں نے بڑی محبت دے نال گل سنیا جے. اللہ فرماندے نے یا ایوہ النبی, اے میرے نبی, اے میرے پیغمبر, انا ارسلناک شاہدہ. فرمایا سونیا اسی تنو گلایا, اسی تنو رسالت عطا کیتی ہے, شاہدہ شاہد بنایا ہے. شاہد معنی گواہی دین والا, میرے پیغمبر گواہی دین والے, میرے پیغمبر شاہد بن کے آئے نے, گواہ بن کے آئے. ومبشرا, مبشر دا معنی خوشخبریاں سنان والا, میرے پیغمبر مبشر بن کے آئے, خوشخبریاں سنان واسطے آئے. ونذیرا, نذیر بن کے آئے. نذیر دا معنی اللہ دے عذاب تو آگاہ کرنے والا, اللہ دے عذاباں تو لوگاں نو مطلع کرنے والا. میرے پیغمبر اللہ دے عذاباں تو آگاہ کر دے رہے, میرے نبی لوگاں نو آگاہ کر دے رہے. اللہ اکبر. فرمایا وداعیاً الاللہ بِإذنی, میرے پیغمبر داعی الاللہ بن کے آئے. داعی الاللہ یعنی لوگاں نو اللہ ول بلان والے, ایک رب دی وحدانیت بیان کرنے والے, ایک رب دی الوہیت بیان کرنے والے, ایک رب دی ربوبیت بیان کرنے والے, ایک رب دی ذات دا تعارف کران والے, ایک رب ول لوکاں نو بلان والے, اللہ دے در تے جھکن دا درس دین والے بن کے آئے. فرمایا وسراجا منیرا, اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا, چمکدا ہویا آفتاب روشن چراغ بنایا. کھائی دے رہن والیو, منڈی باؤ دین دے باسیو, میرے مسلمان بھائیو غور کرے آجے, میرے پیغمبر سورج بن کے آئے. ایک سورج آسمان والا, ایک سورج زمین والا. او جڑا آسمان والا سورج ہے, او جدو اپنے آب و تاب دے اندر آندہ ہے, او سورج دیاں کرنا پھیل دیاں نے, اس سورج دیاں کرنا پہ گئیاں منڈی باؤ دین والے آندھی گندم تے, گندم پاک کے تیار ہو گئی. اس سورج دیاں کرنا پہیاں. اللہ اکبر. منجی تے منجی پاک کے تیار ہو گئی. اس سورج دیاں کرنا پہ گئیاں سبزیاں تے, سبزیاں پاک کے تیار ہو گئیاں. اس سورج دیاں کرنا پہ گئیاں فروٹ تے, فروٹ کھان دے قابل ہو گئے. اے اس سورج دی گل ہے جڑا آسمان والا سورج ہے. میں تنو زمین والے سورج دی گل سناواں. آسمان والے سورج دی صفتے وے, او دیاں کرنا پین. اللہ اکبر. تے سبزیاں پک جاندیاں نے, او دیاں کرنا پین, فصلاں تیار ہو جاندیاں نے. اللہ اکبر. تے سراج منیر دیاں کرنا پین. اے ویکھیا جے میرے پیغمبر دیاں کرنا پیاں. حضرت ابو بکر تے او صدیق اکبر بن گئے. میرے نبی دیاں کرنا پیاں. حضرت عمر تے او حضرت عمر فاروق اعظم بن گئے. میرے نبی دیاں کرنا پیاں. حضرت عثمان تے ذوالنورین بن گئے. میرے نبی دیاں کرنا پیاں. حضرت علی تے حضرت علی شیر خدا بن گئے. میرے نبی دیاں کرنا پیاں. حضرت امیر معاویہ تے
کاتب قرآن بن گئے میرے نبی دیاں کرنا پیاں سیدہ امی عائشہ صدیقہ تے اللہ اکبر ام المومنین بن گئیاں میرے پیغمبر دیاں کرنا پہ گئیاں حضرت بلال حبشی تے وہ مؤذن رسول بن گئے میرے پیغمبر دیاں کرنا پہ گئیاں عشرہ مبشرہ صحابہ تے رضوان اللہ علیہ مجمعین رضی اللہ تعالی عنہم میرے پیغمبر دیاں کرنا پیاں نا صحابہ صحابیات تے اللہ اکبر او جنت دے مہمان بن گئے جنت دے شہزادے بن گئے حضرات محترم سورج آسمان والا بھی ہے سورج زمین والا بھی ہے اس سورج دیاں کرنا پہ جاننا ساڑیاں فصلاں پک کے تیار ہوندیاں نے سراج منیر دیاں کرنا پہ جان مومنین دیاں نسلاں تیار ہوندیاں نے اللہ اکبر فرمایا وسراجم منیرا میرے پیغمبر سراج منیر بن کے آئے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے اوے میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ میرے مدنی دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ نہیں ملتی جگتے مثال سبحان اللہ سبحان اللہ اسا کرنا ہے آقا دا مل کے ذکر اسا کرنا ہے مدنی دا مل کے ذکر جیڑا چاندہ ہے جنت چلاوے شجر اوتے مل کے پڑے میرے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ فرما دینے ودائیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا فرمایا سونیا اسی تانو سراج منیر بنایا ہے چمک دے ہوئے آفتاب بن کے آئے روشن چراغ بن کے آئے نے حضرات محترم سورج دیاں میں تانو چار صفتہ بیان کیتیاں نے سورج دی پہلی خوبی وے پہلی صفتے وے کہ سورج ویکھن دے اعتبار نال خوبصورت ہے سورج سونا ہے اللہ اکبر اگر میں حسن دی گل کراں تے میرے نبی تو ود کے کوئی بھی سونا نہیں میرے نبی تو ود کے کوئی بھی حسین نہیں سورج دی کیڑی گل ہے اللہ اکبر میرے پیغمبر دا حسن تے ایڈا نرالا ایڈا اللہ حسن ہے میرے پیغمبر نو اللہ نے اتنا حسین و جمیل بنایا ہے کہ حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے سونیا میں پورب بھی گیا ہاں میں پچھم بھی گیا ہاں میں شمال بھی گیا ہاں میں جنوب بھی گیا ہاں میں جناب شرق والے عمل بھی گیا میں غرب والے عمل بھی گیا میں دنیا دے بڑے بڑے سونے میں کے بابا جی آدم علیہ السلام نو ویکھیا حضرت نوح علیہ السلام نو ویکھیا حضرت ابراہیم علیہ السلام نو ویکھیا حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو ویکھیا حضرت یوسف علیہ السلام نو ویکھیا حضرت یعقوب پیغمبر علیہ السلام نو ویکھیا حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام نو ویکھیا میں سارے نبیان نال ملاقاتاں کیتیاں نے میں دنیا تے بڑے بڑے سونے تے سنکھے تے اللہ تے عظمت والے ویکھے نے مگر فرمایا سونیا دنیا پوری دا چکر لایا ہے تو آڈے ورگا کتے نہیں ویکھیا تو آڈے ورگا کتے نہیں نظر آیا اللہ اکبر حضرات محترم میرے نبی نو ایڈا سونا رب نے بنایا ہے اتنا حسین و جمیل رب نے بنایا ہے مفسرین نے اسے آیت کریمہ دی تفسیر اندر لکھیا ہے کہ اللہ فرما دینے وَسِرَاجًا مُنِيرًا اسی تانو سراج منیر بنایا ہے مفسرین لکھ دینے اللہ تعالی نے در حقیقت اس صفت دے اندر میرے نبی دا حسنی بیان کیتا ہے میرے نبی دا جمال بیان کیتا ہے نبی پاک علیہ السلام دا حسن میرے نبی دا جمال ایڈا پیارا ہے ایڈا لائے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ اکبر جنہ عورتہ نے حضرت یوسف علیہ السلام
السلام نو تکیا تے انہاں نے انہاں دے حسن نو ویکھ کے اپنے ہوش گوا لے انگلیاں تے چھریاں چلا بیٹھیاں بجائے فروٹ تے چلا دیاں تے جنہ میرے مدنی کریم نو تک لے آئے میرے مدنی کریم نو ویکھ لے آئے میرے آقا دا حسن ویکھ آئے اور نہ اپنے بچے بھی قربان کر دیتے اور نہ ماپے بھی قربان کر دیتے اور نہ وطن بھی قربان کر دیتے اور نہ جائیداداں بھی قربان کر دیتیاں نے میرے پیغمبر دا حسن ایڈا نرالا ہے اتنا نبی پاک دا حسن اگر تسی غور کرو میرے وال اگر تسی توجہ دیو نا میرے وال تو میں شروع دے اندر آغاز دے اندر تواڈے سینے ٹھنڈے کراں اللہ تعالی نے میرے نبی نو کتنا پیارا بنایا ہے اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا ما زاغ اکیا کاجل واللیل زلف سیاہی جگ تو کفر مٹاویں آیا ہے رب دماہی جگ تو کفر مٹاویں آیا ہے رب دماہی جد چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا جتوں آقا لنگ نے جام دے خوشبواں دے غلیاں دے تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تک لین دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا ورفعنا لک ذکرک رب نے عطایا شان رب دا بیان سنان دی محبوب دی زبان رب دا بیان سنان دی محبوب دی زبان محبوب دی زبان جد کہن تے کمر بھی رب توڑ کے وخایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا صورت ہے جس دی سونی سیرت بھی با کمالے صورت ہے جس دی سونی سیرت بھی با کمالے جس دی مثال کوئی نہیں محبوب دا جمالے جس دی مثال کوئی نہیں محبوب دا جمالے جس دے خلق دا چرچا جس دے خلق دا چرچا قرآن وچ بھی آیا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرا دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ اکبر فرمایا وسراجا منیرا اسی سراج منیر بنایا ہے میرے پیغمبر چمک
چمکدے ہوئے آفتاب اور سورج بن کے آئے نے یہ گل میں حسن دی کرا میرے نبی تو ود کے کوئی سونا نہیں اتنا میرے نبی نو اللہ نے حسین بنایا ہے کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدو میرے پیغمبر مکہ پاک تو مدینہ شریف تشریف لے کر کے آئے تے نبی پاک نے مکہ مدینے آ کے لوگاں نو دسیا میں اللہ دا نبی ہاں اللہ دا آخری رسول ہاں حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر یہودیاں دے بہت بڑے عالمی دین سن یہودی لوگ حضرت عبداللہ بن سلام دے کول آئے تے کہن لگے جناب عبداللہ تسی ساڈے بہت بڑے عالمی دین جے تے ایتھے جناب مدینہ پاک دے اندر مدینہ شریف دے اندر ایک اللہ دا بندہ ہے ایک جوان آیا ہے جڑا کہندا میں رب دا نبی ہاں اللہ دا رسول ہاں لہذا تسی ساڈے نال چلو نا تے ویکھ کے دسو واقعی رب دا نبی ہے یا غلط بیان نہیں پیا کردا ہے تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں چلدا آ گیا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ دی دھرتی تے پہلا آواز فرماندے پیسن یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام نبی پاک پہلی تقریر فرما رہے سن تے حضرت عبداللہ بن سلام کہندے نے میریاں نظراں سونے نبی دے چہرے تے پیاں تے جم گئیاں تے میں ویکھ گئی گلاں سنیاں ہی نہیں گلاں تے توجہ ہی کوئی نہیں دیتی میں نبی پاک علیہ السلام دا مکھڑا ویکھیا تے میرے دل نے فیصلہ کر دیتا عبداللہ ایڈے سونے چہرے والا بندہ کدی جھوٹا نہیں ہو سکدا اتنا اللہ نے جمال عطا کیتا ہے کہ ویکھ کے ہی کلمہ پڑھ گئے ویکھ کے ہی مسلمان ہو گئے میرے نبی نو اللہ تعالیٰ نے ایسا جمال عطا فرمایا اور کھائی دے رہن والے مسلمان بھائی اور ماں بہنوں نبی پاک علیہ السلام دے حسن دے کہ معجزہ تواڈے سامنے رکھا دنیا تے تسی بڑے بڑے سونے ویکھے بڑے بڑے حسین ویکھے نے ایتھے پتہ کی ہوندا ہے بندے نے کسی دا حسن ویکھیا ایسا ہوندا دیوانہ بنیا ایسا ہوندے پیچھے لگیا ہوندے پیچھے لگیا حضرات محترم گڈیاں وک گئیاں ہوندے پیچھے کوٹھیاں وک گئیاں ہوندے پیچھے جائیداداں وک گئیاں ہوندے پیچھے زمیناں وک گئیاں ہوندے پیچھے بندہ حالوں بے حال ہو گیا شرابی بن گیا زانی بن گیا برباد ہو گیا اوے دنیا والیاں دا حسن ویکھن والے بندے برباد ہوندے نے تے میرے نبی نو ویکھن والے آباد ہوندے نے جنہ میرے نبی نو تکیا انہاں نو قرار لبیا جنہ میرے نبی نو ویکھیا انہاں نو تسکین حاصل ہوئی جنہ میرے نبی نو ویکھیا انہاں دی زندگی اندر سکون آ گیا میں کھولو نہیں کہہ رہا حدیث پاک تے غور کریا جے میرے پیغمبر دے صحابی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ نبی پاک دا یارے کہن لگا اللہ دے نبی جی میری کیفیت انج دی بن گئی ہے انج دا تواڈے نال پیار پہ گیا ہے جدوں میں گھر چلا جانا وا اپنے کماں دے اندر لگ جانا وا تے میں بے قرار ہو جانا میں بے چین ہو جانا وا ٹینشن چا جانا تے میں پھر دوڑ لا دینا وا تواڈے وال تے جدوں میں تانوں آ کے ویکھ لینا وا مینوں قرار لب جاندا ہے مینوں سکون لب جاندا ہے اللہ دے نبی میری تسکین دا ذریعہ تہاڈا دیدار ہے اللہ دے نبی میرے سکون دا سبب تہاڈا دیدار ہے جدوں میں تانوں تک لینا وا میریاں ٹینشناں دور ہو جاندیاں نے میریاں پریشانیاں دور ہو جاندیاں نے اللہ اکبر تے نال ہی کہندا اللہ دے نبی جی جدوں میں اس گل نو سوچنا وا کہ اللہ تعالی نے ہر چیز نو باہر جاندار چیز تے موت نو لے آنا ہے ایک دن میں بھی دنیا تو چلے جانا ہے تے تسی بھی دنیا تو رخصت ہونا ہے قیامت آئے گی اللہ دے نبی میں گناہگار بندہ وا میں خطا کار بندہ وا یہ کائنات دے رب نے اپنی رحمت دے نال مینوں جنت عطا کیتی تے پتہ نہیں جنت دے کیڑے کونے اندر مینوں رہائش دتی جائے گی تے تسی تے سنو رب دے نبی ہو نبیاں دے بھی سردار ہو اللہ تانوں مقام محمود عطا کرن گے تے سونیا میں پریشان ہونا وا کہ جنت اندر جا کے اگر مینوں تہاڈا دیدار ہی نہ لبیا تے پھر مینوں قرار کیویں آئے
جائے گا کھائی دے رہن والے پیار تے ذرا غور کرنا صحابی رسول دی محبت تے ذرا غور کرنا اللہ دے نبی جنت لب جائے گی جنت دیاں نعمتاں لب جان گیاں پھر جنت دے اندر جے تواڈیاں زیارتاں نہ لبیاں تے میرا کی بنے گا میرے تے روح دی تسکین تواڈا دیدار ہے میرے دل دی تے بڑی بڑی خواہش تواڈا دیدار ہے اللہ دے نبی تانوں تک کے تے میں سکون حاصل کرنا وا یہ جنت دے اندر تواڈا دیدار نہ لبیا تے میرا کی بنے گا واہ نبی دے یارو تواڈی محبت تمہیں قربان جائیے تواڈے پیار تمہیں صدقے جائیے جنت اندر بھی فرمایا سکون لبے گا تواڈے دیدار نال جنت اندر بھی قرار لبے گا تواڈی زیارت دے نال اللہ اکبر جے صحابی رسول نے گل کیتی ہے کہنا آپ دے رب نو ایڈا انداز چنگا لگا صحابی دا اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے اے تسی جننے بیٹھے ہو تواڈے بھی دل اندر خواہش ہے کہ سونے نبی دا دیدار لبے میرے بھی دل اندر تمنا ہے کہ سونے نبی دا دیدار لبے آؤ پھر سن لو اگر نبی پاک دا دیدار کرنا چاہتے ہو اللہ دے قرآن تے غور کرے آجے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ تعالیٰ فرماندے نے سونیا اپنے صحابی نو کہہ دیو پوری دنیا دے لوگاں واسطے پیغام عام کر دیو فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ فرمایا جڑے لوگ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کر کے زندگی گزارن گے فرمایا جڑا بندہ میرے پیغمبر دا تابعدار بن کے رہے گا سونے جڑا تہاڈی تابعداری تہاڈی اطاعت دے اندر زندگی گزارے گا میں اس بندے نو اپنے انعام یافتہ لوگاں شامل کراں گا اپنے پیاریاں محبوب بندیاں شامل کراں گا اللہ جی کون نے انعام یافتہ بندے کون نے تہاڈے محبوب بندے اللہ فرماندے نے من النبیین انبیاء میرے انعام یافتہ والصدیقین صدیقین میرے انعام یافتہ والشہداء شہداء میرے انعام یافتہ والصالحین صالحین میرے انعام یافتہ فرمایا جڑے بندے نو انہاں لوکاں دا ساتھ لب گیا او بڑا چنگا رہ گیا کامیاب ہو گیا کامران ہو گیا عزت پا گیا شان پا گیا کیونکہ انہاں تو چنگا ساتھ کسے دا ہے ہی کوئی نہیں کی پتہ لگیا کھائی دے رہن والے ہو جیڑا بندہ میرے نبی دا کہنا من کے حضور دی سیرت اپنا کے میرے نبی دا طریقہ اپنا کے میرے نبی دی اطاعت دے اندر زندگی گزارے گا اللہ اس بندے نو جنت بھی دے گا تے جنت چ سونے نبی دا دیدار بھی دے گا اللہ اس بندے نو جنت بھی دے گا نبی پاک دی رفاقت بھی عطا کرے گا پڑوس بھی عطا کرے گا لہذا حضرات محترم دیدار چاہیے تے اللہ دے نبی دی تابعداری وچ زندگی گزارو اصل میں جڑی گل بیان پیا کردا سی لوکاں نو ویکھ کے لوگ بے قرار ہو جاندے نے تے نبی پاک نو ویکھن والیاں نو قرار لب جاندا ہے اللہ دے نبی تانوں تک لینا وا مینوں سکون لب جاندا ہے تے مینوں یاد آئی اللہ دے ولی دی بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ میرا دل کہندا ہے شاید اس حدیث دی ترجمانی کر گئے نے فرماندے میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں میں چن کہاں انصاف نہیں
چندا تے چہرہ ہی صاف نہیں، چندا تے چہرہ ہی صاف نہیں، چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا، ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے، اوے جا پوچھ لے ابشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو۔ اللہ اکبر، ذات محترم اللہ فرما دے وَسِرَاجًا مُنِيرًا، اسی اپنے نبی نو سراج منیر بنایا ہے، سورج بنایا ہے۔ سورج دی پہلی خوبی سورج ویکھن دے اعتبار نال خوبصورت ہے تے میرے نبی تو ود کے کوئی سونا نہیں۔ اللہ اکبر، سورج دی دوسری خوبی تے غور کرے اجے، سورج دی دوسری خوبی کی ہے، جدوں سورج چڑھ جاندا ہے تے سورج دے ذریعے اندھیریاں دا خاتمہ ہو جاندا ہے، سورج دے آن دے نال اللہ اکبر راتاں دن تبدیل ہو جاندیاں جے، جدوں سورج چڑھ جاندا ہے نا اللہ اکبر تے سورج نال اندھیرے مکدے نے تے سراج منیر نو اللہ نے ایسا بنایا، اس سورج دے آن نال اندھیرے مکے، اس سورج دے آن نال جہالتاں مکیاں، اس سورج دے آن دے نال روشنیاں آئیاں، اس سورج دے آن نال نور آیا، علم آیا، جہالتاں تو لوگاں نو نجات لبی۔ اللہ اکبر، شعور آ گیا لوگاں دے اندر، میرے پیغمبر بحیثیت سراج منیر بن کے آئے نے، حضور دے آن نال جہالتاں دا خاتمہ ہویا ہے۔ حضرات محترم، نبی پاک دی آمد تو پہلا اللہ فرماندے نے وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین، فرمایا میرے نبی دی آمد تو پہلا لوگاں دے اندر کھلی گمراہی سی، لوگ جہالت دے گڑے وچ ڈگے پے سن، ضلالت والی گمراہی والی زندگی پہ گزار دے سن۔ پھر میرے کریم آقا آ گئے، رؤوف رحیم نبی آ گئے، میرے پیارے محبوب پیغمبر آ گئے، حضور دے آن دے نال معاشرے وچوں جہالتاں دا خاتمہ ہویا ہے۔ عرب دے معاشرے اندر بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن، مگر کھائی والے ہو چار موٹیاں موٹیاں جہالتاں عرب دے اندر جنہاں دا بالخصوص میرے پیغمبر نے خاتمہ فرمایا۔ سب تو بڑی اور پہلی جہالت پتہ کیے، اے لوگ اللہ دا حق غیراں دے سامنے رکھیا کر دے، رب دا حق بتاں دے سامنے رکھیا کر دے، کوئی لات دا پجاری، کوئی مناب دا پجاری، کوئی عزا دا پجاری، کوئی حبل دا پجاری، کوئی واد دا پجاری، کوئی سوا دا پجاری، کوئی نصر دا پجاری، علیحدہ علیحدہ لوکاں نے اپنے حاجت روا بنائے، مشکل کشا بنائے، نظرائیں نام دے سامنے، نیازائیں نام دے سامنے، منت منوتی ہیں نام دے سامنے۔ میرے کریم آقا نے آ کے لوگاں نو درس دیتا، میرے پیغمبر نے آ کے لوگاں نو عقیدہ توحید دسیا، میرے نبی نے آ کے رب دی وحدانیت دا اعلان فرمایا۔ فرمایا مکے والیو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، فرمایا لوگو اللہ ہی کوئی ہے، اللہ بے نیاز ہے، اللہ دے والدین بھی کوئی نہیں، اللہ دی اولاد بھی کوئی نہیں، او دا ثانی بھی کوئی نہیں، او دے مد مقابل بھی کوئی نہیں، رب دا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی پرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا، نہ کوئی قبر والا، پوری کائنات دا مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، دستغیر بھی اللہ، غوث آدم بھی اللہ، رنج بخش بھی اللہ، گنج بخش بھی اللہ، دنیا دا نظام چلان والا اللہ، ڈبدیاں تارن والا اللہ، چلدیاں بنہلان والا اللہ، پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جیڑا ازل تو کلا ہے۔ میرے پیغمبر نے آ کے لوگاں نو عقیدہ توحید سمجھایا۔ عقیدہ توحید پتہ ہے کس چیز دا نام ہے؟ اللہ رب العالمین دی ذات دا بھی کسی نو شریک نہیں بنانا، او کلا ہے ذات دے اعتبار نال، او دی اولاد بھی کوئی نہیں، او دے والدین بھی کوئی نہیں، نہ اوندا کوئی پتر ہے، نہ اون دی کوئی بیوی ہے، نہ اون دے کوئی ماپے نے، او وحدہ لا شریک ہے۔ اللہ اکبر، عقیدہ توحید دی دوسری شک، اللہ دی صفات دا بھی کوئی شریک نہیں،
نہیں، اللہ عالم الغیب ہے اور کوئی عالم الغیب نہیں، اللہ مختار کل ہے اور کوئی مختار کل نہیں، اللہ داتا ہے اور کوئی داتا نہیں، اللہ غوث اعظم ہے اور کوئی غوث اعظم نہیں، اللہ مشکل کشا ہے اور کوئی مشکل کشا نہیں، اللہ حاجت روا ہے اور کوئی حاجت روا نہیں، اللہ رزاق ہے اور کوئی رزاق نہیں، اللہ اکبر۔ حضرات محترم تیسری شک فرمایا عبادت بھی کلے اللہ دی کرنی ہے، عبادت اللہ دے علاوہ کسے دی نہیں کرنی، عبادت قولی ہوئے پھر بھی کلے اللہ دی، عبادت مالی ہوئے پھر بھی کلے اللہ دی، عبادت بدنی ہوئے پھر بھی کلے اللہ دی۔ اللہ اکبر۔ یعنی حضرات محترم قولی عبادت تو کی مراد ہے، جدوں بھی منت منوتی رکھنی ہے اللہ دی بارگاہ دے اندر، سوال اللہ کو منگنا اللہ کو ہے، مالی عبادت کیے نظر و نیاز جدوں دینی ہے کلے رب دے نام دی دینی ہے۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ اللہ فرماتے ہیں اسی تواڈے تے حرام کر دیتا ہے، اللہ جی کس چیز نو؟ فرمایا مردار نو حرام کیتا، رگائیں چبین والے خون نو حرام کیتا، خنزیر دے گوشت نو حرام کیتا، اللہ جی اور کنو کیتا ہے؟ فرمایا وما اہل لغیر اللہ، اللہ اکبر، ہر اس چیز نو حرام کیتا ہے جڑی غیر اللہ دے نام تے دیتی جائے، غیر اللہ دے نام تے ذبح کیتی جائے، غیر اللہ دا نام جدے تے پکاریا جائے۔ اوے سونےو غیر اللہ دے نام دی نظر بھی حرام ہے، غیر اللہ دے نام دی نیاز بھی حرام ہے، غیر اللہ دے نام دا پینا بھی حرام ہے، غیر اللہ دے نام دا کھانا بھی حرام ہے۔ اے میرے پیغمبر دی دعوت ہے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، میرے پیغمبر داعیے اللہ بن کے آئے۔ اللہ اکبر۔ بدنی عبادت بھی اللہ دی، سجدہ اللہ دی بارگاہ اندر، رکوع اللہ دی بارگاہ دے اندر، قیام اللہ دی بارگاہ دے اندر۔ میرے پیغمبر عقیدہ توحید بیان کیتا لوگاں دے سامنے، رب دی وحدانیت دا درس دیتا۔ اوے ایک رب کولوں مانگے او دے کولوں کا دی سانگ، ایک رب کولوں مانگے او دے کولوں کا دی سانگ، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ، ایک باری او دے در اتے آ بندیا، انگلاں دے پورے کیویں رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، انگلاں دے پورے کیویں رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، پانی دے قطرے تو انسان بنایا، نقش الگ نے تنین الگ نے، نقش الگ نے تنین الگ نے۔ اوے چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری، چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری، او دے جے کاریگر کوئی وخا بندیا، ایک رب کولوں مانگے او دے کولوں کا دی سانگ، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا۔ فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔
فرمایا لوگو عبادت ایک اللہ دی کریا کرو جنہیں تانوں پیدا کیتا ہے کلیاں تانوں ہی نہیں تواڈے والدین تواڈے گزرن والے جتنے گزرے لوگ ساریاں نو اللہ نے پیدا کیتا ہے فرمایا کلے انساناں نو نہیں زمین نو فرش رب نے بنایا آسمان نو چھت رب نے بنایا آسمان تو بارش رب نے وسائی زمین وچوں اناج رب نے اگایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون فرمایا میرے بندے کیوں انج کرنا ہے حالہ تو جاننا ہے تو علم رکھنا ہے زمین بنانے چ میرا کوئی شریک نہیں آسمان بنانے چ میرا کوئی شریک نہیں اناج اگانے چ میرا کوئی شریک نہیں بارش وسانے چ میرا کوئی شریک نہیں تینوں چنگی طرح پتا ہے کہ میں وحدہ لا شریک ہاں پھر میرا در چھڑ کے غیراں دے در تے سجدے کیوں کرنا ہے پھر مینوں چھڑ کے کسی ہور نو داتا تے حاجت روا تے مشکل کشا کیوں کہندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کیڑی چیز نے تینوں غفلت دے اندر پایا کیڑی چیز نے تینوں دھوکے اندر رکھیا اپنے رب دے معاملے اندر حالات تینوں رب نے بنایا سجا کے بنایا پھبا کے بنایا آلہ بنایا اشرف بنایا بلند و بالا بنایا عزت دیتی شان دیتی اور ایسا بنایا پھبا کے سجا کے برابر برابر بنایا اے ویکھیا کر کدی رب دی کاراگری تے غور کریا کر کھائی والیا رب نے تینوں دو کان عطا کیتے اور برابر برابر جتھے سجا کان اوتھے ٹھیک سامنے کھبا کان جتھے اللہ نے سجی اکھ لائی ٹھیک اونے فاصلے تے اللہ نے کھبی اکھ لائیے نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ قائد پنجاب حافظ محمد قاسم شیخو پوری شیر پاکستان حافظ محمد قاسم شیخو پوری اہل حدیث یوتھ فورس سر وقف سر فروش سر وقف سر فروش نعرہ تکبیر حافظ محمد قاسم شیخو پوری ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا فاضل نوجوان قائد یوتھ فورس محترم حافظ قاسم شیخو پوری حافظہ اللہ تشریف لے آئے نے توجہ فرماؤ میں جڑی گال کر رہے ہیں اللہ رب العالمین فرما دے نے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ فرما دے نے میرے بندے میں تینوں بنایا برابر برابر سجا پھبا کے بنایا ویکھو نا اللہ تعالیٰ نے انسان نو کیڈا سونا بنایا ہے اوے غیر دے دار تے سجدے کرن والے آ جے اللہ تیریاں اکھاں تیرے پیٹ تے لا دیندا کنے رب نو پوچھنا سی جے اللہ تیرے کان تیری کمر پیچھے لا دیندا کنے اللہ نو سوال کرنا سی اللہ تیرے پیر لتاں دی جگہ تے لا دین تیرے ہاتھ تیریاں لتاں دی جگہ تے لا دیندا کنے رب نو سوال کرنا سی مگر اللہ فرماندے نے میں سجا کے بنایا میں پھبا کے بنایا جتھے وال سونے لگے میں اوتھے لائے جتھے اللہ اکبر تیرے ہاتھ چنگے لگے میں اوتھے لائے اور دونوں بازواں نو برابر برابر بنایا دونوں کناں نو برابر برابر بنایا دونوں اکھاں نو برابر برابر بنایا دونوں لتاں نو برابر برابر بنایا سجایا پھبایا برابر برابر بنایا اللہ اکبر ہے ایک گل ایتھے سمجھن والی جے اللہ نے پیر بنائے دو بنائے اللہ نے ہاتھ بنائے دو بنائے اللہ نے کان بنائے دو بنائے اللہ تعالی نے لتاں بنائیاں دو بنائیاں اللہ نے اکھاں بنائیاں دو بنائیاں مگر کدی سوچی آئی اللہ نے ساریاں چیزاں دو دو بنائیاں سر ایک کیوں بنایا کادے لئی اللہ نے سر اس واسطے ایک بنایا ہے میرے بندے نو یاد رہے اے سر کٹانا بھی اللہ واسطے جھکانا بھی اللہ واسطے اللہ اکبر میرے پیغمبر دائی اللہ بن کے آئے نے حضور نے مشرکین مکہ نو عقیدہ توحید دی دعوت دیتی تے انجن کدا پایا کھائی والے ہو جڑے جڑے ایمان لے کے آئے اور نہ اپنیاں گردناں تے چھریاں چلوا لیاں پر عقیدہ توحید تے کمپرومائز نہ کیتا میرے نبی نے
نے ویکھیا انہاں چ دوسری بڑی جہالت اللہ اکبر نفرت بڑی عام ہے حقارت بڑی عام ہے تکبر بڑا عام ہے بندے نو بندہ نہیں جان دے نکی نکی گل تے بندے مار دیندے نکی نکی گل تے لڑ دے خانداناں دے خاندان مار دیندے صلح نہ ہوندی لڑائیاں ختم نہ ہوندیاں پھر میرے کریم آقا دی آمد ہوئی حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا حضور آئے تو اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا ستے چہروں پہ نور آیا بجھے ستے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا میرے پیغمبر آئے نا حضور نے آ کے لوگاں نوں بھائی چارے دا درس دیتا اخوت و رواداری دا درس دیتا واتقوا اللہ الذی تساءلون به والارحام فرمایا لوگو ڈر جاؤ کائنات دے رب کولو جس رب دے نام دے وسیلے اختیار کر دے جے جس رب دے نام دیاں قسماں اٹھا دے جے اس رب کولو ڈر جاؤ کتے رحمی نہیں صلہ رحمی کریا کرو رشتے توڑیا نہ کرو جوڑیا کرو میرے پیغمبر نے عرب دے انہاں موتیاں نو جڑے بکھرے پیسن ندی نالیاں پہاڑیاں اندر میرے نبی نے چون کے ایک تسبیح دی مانند پرو چھڑیا آپس دے اندر اللہ اکبر حضور آئے نے میرے نبی نے نفرتاں مکائیاں معاشرے دیاں او لوگ جڑے ایک دوجے دے خون دے پیاسے بنے سن ایک دوجے تو جانا ورن لگ گئے کیونکہ میرے نبی نے آ کے تربیت کر چھڑیے حضور سراج منیر بن کے آئے جہالتاں مکان واسطے تیسری جہالت مشرکین مکہ اندر بے حیائی بڑی عام سی بے غیرتی بڑی عام سی ماں بہن بیٹی دا کوئی حیا نہیں جدی مرضی عزت پمال کر دیتی جاندی جدی مرضی عزت تار تار کر دیتی جاندی میرے نبی نے آ کے دسیا او لوگوں میری امت ایک بندے دی عزت مومن بندے دی عزت اتنی زیادہ ہے کہ اللہ دے گھر بیت اللہ نال وی بہتی عزت ہے میرے نبی نے لوکاں نوں آ کے حیا دا درس دیتا میرے نبی نے آ کے لوکاں نوں غیرت دا درس دیتا حضرات محترم جڑے اپنے دی عزت لٹ لیندے سن او بیگانے دی عزتاں دے محافظ بن کے بیٹھ گئے تے جڑے جڑے پھر میرے دل نبی دے لڑ لگے اللہ فرماندے نے والحافظین فروجہم والحافظات جڑے ایمان لے آئے حیا والے جڑیاں ایمان لے آئیاں حیا والیاں بن گئیاں حضور نے نہ جہالتاں دا خاتمہ کیتا چوتھی بڑی جہالت مشرکین مکہ دے اندر اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ بیٹیاں نو زندہ دفن کریا کرتے سن بیٹیاں دا کوئی پیار نہیں بیٹیاں نو کوئی محبت نہیں بیٹیاں نو زندہ ہی مٹی چ نپ دیا کر دے پھر میرے کریم آقا آگے میرے نبی نے آ کے لوکاں نو بیٹیاں دی عزت تے جاؤ عظمت دا پیغام دیتا فرمایا لوگو بیٹیاں زحمت نہیں بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں نے انہاں نال پیار کریا کرو بیٹیاں وفاواں والیاں ہوندیاں نے میرے نبی اپنیاں بیٹیاں نال پیار کر کے مثال پیش کیتی او لوگ جڑے تیاں نو مٹی چ نپ دیندے سن او بیٹیاں دے محافظ بن کے بیٹھ گئے او بیٹیاں نال پیار کرن والے بن گئے کیوں اللہ فرماتے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین فرمایا معلم انسانیت گلایا سی اللہ اکبر حضور ایدہ پڑھ پڑھ کے تذکیہ کیتا معاشرے دا یا حالتاں تو پاک کیتا معاشرے نو مگر حضرات محترم ایک درد دل دی گل تو انہوں دساں او جڑیاں جہالتاں مشرکین مکہ پائیاں جاندیاں سن او جہالتاں معذرت نال دوبارہ ساڈے چ راج کرن لگ گئیاں نے دوبارہ ساڈے چام ہو گئیاں نے شرک والی جہالت بھی عام ہے نفرتاں لڑائیاں والی جہالت بھی عام ہے تے جناب بے غیرتی بے حیائی والی جہالت بھی عام ہے اور جناب بیٹیاں نال زیادتی کرن والی
جہالت بھی عام ہو گئی ہے اوے سونیو تسی جننے بھی رائے جے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا مشن ہن ساڈے سارے دے ذمے میں ہن اسی رل مل کے اس مشن نو اگے لے کے چلنا ہے اسی تانوں پلیٹ فارم دینے ہیں نوجوانو اللہ اکبر مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان دا پلیٹ فارم نوجوانو آہو اپنیاں جوانیاں نو اگر کسی خاتے دا بنانا ہے آ یوتھ فورس دا حصہ بن جا اللہ اکبر اپا رل مل کے اللہ دے نبی دے مشن نو اگے لے کے چلیے اپا لوگاں نو عقیدہ توحید دی دعوت دئیے اپا لوگاں نو اخوت و رواداری دی دعوت دئیے اپا لوگاں نو حیا تے جناب غیرت دی دعوت دئیے اپا لوگاں نو بیٹیاں دی عظمت تے عزت تے محبت دی دعوت دئیے آؤ اسی پلیٹ فارم تانوں مہیا کریے آؤ دست و بازو بنو یوتھ فورس تے اپا نبی پاک دے مشن نو اگے لے کے چلیے حضور دے منہج نو اگے لے کے چلیے اور اللہ دی قسم چوک کے آنا حضرات محترم میری جماعت دا شیوا ہے میرے مسلک دی پہچان ہے اسی ہمیشہ دنیا دے اندر عقیدہ توحید دا پیغام پہنچایا اسی دنیا اندر ہمیشہ اخوت و رواداری محبت و بھائی چارے دا پیغام پہنچایا اسی ملک دے اندر جدوں کوئی مسئلہ بنے ہے ساڈی جماعت تے آج تک ایک لیبل بھی ایسا ثابت نہیں ہو سکتا کہ مرکزی جمعیت اہل حدیث نے اہل حدیث یوتھ فورس دے نوجواناں نے کسی جناب غیر جناب ملک دے خلاف کسی سرگرمی چ حصہ لیا ہوئے اسی فوج دے جواناں دے نال کھڑے ہونے ہاں اسی پولیس دے نوجواناں دے نال کھڑے ہونے ہاں اسی اپنے ملک دے اداریاں دے نال کھڑے ہونے ہاں اسی اپنے نوجواناں نو محبت دا درس دینے ہاں پیار دا درس دینے ہاں عقیدت دا درس دینے ہاں حیا دا درس دینے ہاں بیٹیاں اور ماما اور بہناں دی عزت تے غیرت دا دفاع کرن دا درس دینے ہاں اگر چاہتے ہو ملک بدلے معاشرہ بدلے غیرت آئے حیا آئے توحید کا پیغام پھیلے پھر آؤ رل مل کے یوتھ فورس دے دستو بازو بن جاؤ انشاءاللہ ساڈا وعدہ ہے تواڈے نال اسی تانوں جدوں استعمال کران گے رب دے قرآن واسطے کران گے کملی والے دے فرمان واسطے کران گے آؤ پلیٹ فارم ہے بہترین پلیٹ فارم جتھے خدمت انسانیت دا کم ہوئے اللہ اکبر میرے پیغمبر دا بھی یہی مشن ہے تے ہن سانو چاہیے اس مشن نو نبھانا اللہ دے نبی تے سمجھا گئے میرے نبی تے پیغام دے گئے نے اوے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے یوتھ فورس دا پیغام دینا پیا تانوں یوتھ فورس دا سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت دا رستہ رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو وکھا چھوڑے رب دا قرآن پڑھی پڑھی ہے کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے حجراں تے شجیراں نو سن پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے جیڑے حجراں تے شجیراں نو سن پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے
لٹا چھوڑے سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے سارے جھگڑے تے رولے کیویں غوثے نال سونے مدنی دسائی ایک گل سونے آقا دسائی ایک گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سونے مدنی کدوں تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے فرمایا ودائیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا اسی اپنے پیغمبر نو سراج منیر بنایا ہے سراج منیر سورج دی دوسری خوبی ہے وے سورج دے آنن اندھیرے دا خاتمہ ہوندہ ہے سراج منیر دے آنن جہالتاں دا خاتمہ ہویا ہے سورج دی تیسری خوبی تے غور کرے آجے اللہ نے سورج نو دنیا واسطے کافی بنایا ہے جدوں سورج چڑھیا ہوئے پھر اینا جناب لائٹاں دی ضرورت نہیں پہندی تے میرے نبی دے بارے اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا فرمایا اسی اپنے پیغمبر دی شریعت نو کافی بنایا ہے قیامت تک آنے والے لوگاں واسطے اللہ اکبر جی میں سورج دی جناب سورج دی موجودگی اندر کسے لائٹ دی ضرورت نہیں سراج منیر دی شریعت دی موجودگی اندر کسے اور شریعت دی کسے اور کتاب دی کسی اور مفتی دی کوئی ضرورت نہیں میں ایک مثال پیش کرا تو آڑے سامنے اے ویکھو نا مسجد دے اندر آئے ہو تسی مسجد دے پڑھو زور دی نماز دوپہر چنگی توپ لگی ہوئے تو تسی باہر نکلو تے مسجد دے دروازے تے بندہ کھڑوتا ہے انہیں موبائل دی لائٹ بالی ہوئی تے اسی سارے انہوں روک روک کے کہاں گے پائی لائٹ بند کر لیں کہنے ہیں کہ نہیں انہیں کہنا ہے بھی کی مسئلہ ہے اسی کہاں گے پائی سورج نکلے ہے تے ان دی لائٹ دی لوڑ ہی نہیں کتھے سورج تے کتھے موبائل دی لائٹ وہ کہے ہاں یار بند کر لے اسی کہنا بندہ بھول گیا تے بندہ انہیں لائٹ بالی ہوئی تے بندہ انہوں کہے پائی لائٹ بند کر لے تو کہے تو انہوں کی مسئلہ ہے بندہ کہے سانوں کی مسئلہ ہے بھی سورج چڑھے دی ضرورت ہی نہیں وہاں دا چڑھیا روے وہ کہندہ ہے چڑھیا روے سورج کی مطلب آندہ ہوں میں نوں دے سروکار ہی نہیں میں اپنا ہی دیوہ باڑنا تے اسی کی کہاں گے بھی تم ہی دیوہ ہی دیوہ ہی ہیں بھی پتے نو پہچان ہی نہیں کتھے سورج تے کتھے دیوہ او کتھے سورج تے کتھے لالٹن سورج کتھے تے موم بتی کتھے کو مقابلہ ہے وہ آنکھیں نہیں بڑے آ رہے چڑھے آ رہے سورج میں اپنا ہی باڑ تے اسی کہنا ہے بندہ چلا ہو گیا انہوں سمجھ نہیں آ رہی بندہ کوئی انہوں کہے گا تے اسی کہاں گے یار جاندی کرو انہوں بندے انہوں پتہ ہی نہیں سورج تے لائٹ آم دے انہوں پہچان ہی کوئی نہیں اللہ اکبر ویر جی تسی بھی انہوں چلا سمجھو گے تے اسی بھی چلا سمجھاں گے تے میں پیغام دینا چاہنا وا اللہ اکبر جڑا سورج دے مقابلے اندر دیوہ بالی پھردا ہوئے اسی کہنے اب بندہ کمڑا ہو گیا انہوں پتہ نہیں لگ رہا تے جڑا بندہ سراج منیر دے مقابلے اندر مولوی چکی پھردا ہوئے مفتی چکی پھردا ہوئے علامہ چکی پھردا ہوئے ایک پاسے سراج منیر ہے ایک پاسے حضرت صاحب یوں فرماتے ہیں ایک پاسے سراج منیر ہے ایک پاسے مفتی صاحب یوں کہتے ہیں تے اسی کی کہاں گے بھائی خیال کر کتھے سراج منیر تے کتھے مولوی صاحب جوڑ میلی کوئی نہیں اللہ اکبر میرے پیغمبر نو اللہ نے کافی بنا دیتا ہے کمی چھٹی کوئی نہیں کسے گل دی اگر تو نبی پاک دی حدیث دے مقابلے اندر کسے مفتی دا قول لے کے آویں کسے محدث دی بات لے کے آویں کسے فقی دا فتوہ لے کے آویں مفتی دا فتوہ لے کے آویں تے بھائیوں میں پھر تینوں یہی کہاں گا کہ تینوں سمجھ نہیں آتی پئی کی انہاں دا مقابلہ اوے سراج منیر کتھے میں اے لوگ کتھے نے لہذا جدوں نبی پاک دی حدیث سامنے آ جائے پھر چونکہ چنانچہ اگر مگر نہ کریا کر حضرت یوں فرماتے ہیں فرما جناب فلاں نے یوں لکھ دیا ہے نہ سنیا سراج منیر اللہ کا کیتا اوے جدے کول سراج منیر ہوے اونوں کیڑی لوڑ ہے دیویاں دی اونوں کیڑی لوڑ ہے موم بتیاں دی اونوں
کیڑی لوڑ لالٹن دی نہ انج نہ کریا کر اللہ اکبر آپ اختلافات نو مکائیے آپ سراج منیر تے اتفاق کریے اللہ فرماندے نے واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا آج میں تانوں کھائی اندر محبت دا درس دینا آیا جے میں بھائی چارے دا درس دینا آیا جے میں اتفاق و اتحاد دا درس دینا آیا جے اللہ اکبر اللہ فرماندے نے لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو فرقیاں دے اندر نہ بٹیا کرو تڑے بازیاں نہ بٹیا کرو اللہ اکبر ویر جی اللہ دی رسی تو کی مراد ہے پوچھ لو کسے مسلک دے عالم دین کو جا کے پوچھ لو اللہ دی رسی کی ہے اللہ دی رسی رب دا قرآن ہے اللہ دی رسی نبی پاک دا فرمان ہے اللہ اکبر آؤ رب دے قرآن وال آؤ نبی پاک دی حدیث وال حضرات محترم جتنے ساڈے اندر اختلافات پائے جاندے نے تینوں میرے تے کئی اعتراضات ہون گے میری مجلس دے اندر جننے ویر آئے جے جو بندی بائی آئے جے بریلوی بائی آئے جے اہل تشیع دے نوجوان آئے جے مسلک اہل حدیث نال تعلق رکھن والے آئے جے میں درد دل دے نال ایک محبت دی گل تانوں سمجھانا چاہنا مسلمان بھائیو توجہ کریا جے غور کریا جے یار اتفاق نو فروغ دئیے اللہ کہندا ہے فرقیاں دے اندر نہ بٹیا کرو ہونے فرقے جڑے بنے ہوئے نے جڑے اختلافات ودے ہوئے نے انہاں دا خاتمہ کیویں ہوئے گا انہاں دا خاتمہ ہونا ہے رب دے قرآن نال انہاں دا خاتمہ ہونا ہے نبی پاک دے فرمان نال اللہ نے قرآن پاک اندر ایک دوسرے مقام تے اس گل نو وضاحت دے نال سمجھایا فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول اللہ فرماتے ہیں ایمان والے ہو اے ایمان والے ہو اللہ دی اطاعت کریا کرو اللہ دے رسول دی اطاعت کریا کرو اولی الامر دی اطاعت کریا کرو تو جدوں کسے گل تنازع بن جائے اودوں لڑنا نہیں جھگڑنا نہیں فردوہ الی اللہ والرسول واپس آ جاؤ رب دے قرآن وال واپس آ جاؤ نبی پاک دی حدیث وال جو فیصلہ قرآن کرے جو فیصلہ حدیث کرے انہوں مان لو سار تسلیم خام کر لو حضرات محترم جنہیں تینوں میرے تے اعتراضات نے جنہیں مینوں تیرے تے اعتراضات نے اپنا قرآن و سنت تے پیش کر دینے آ جڑا فیصلہ لب جائے انہوں تو بھی مان لے جڑا فیصلہ لب جائے انہوں میں بھی مان لما اللہ اکبر اور فیصلہ سنیا جے توجہ کریا جے غور کریا جے اور اللہ دی قسم سنیا میرے پیغمبر دے صحابہ دا بھی یہی وتیرہ سی رب دے قرآن میں رجوع کر دے نبی پاک دی حدیث میں رجوع کر دے اگر کسی معاملے اندر بھی اختلاف بندا ہے روایت تے غور کریا جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وقت دے حکمران نے تے تسی جان دیو نا جناب عمر دے عدل نو آپ دی عدالت دے اندر ایک کیس آ گیا ایک پاگل عورت ہے مجنونہ عورت ہے وہ شادی شدہ عورت سی انہیں زنا کر لیا کسی غیر دے نال اللہ اکبر تے حاملہ ہو گئی لے کے آگے نا حضرت عمر دے کول حضرت عمر رضی اللہ تعالیٰ دسیا گیا اس عورت نے زنا کر لیا ہے شادی شدہ ہون دے باوجود بدکاری کیتی ہے کی کیتا جائے تے شریعت دا فیصلہ ہی ہے نا شادی شدہ مرد یا عورت زنا کرن اور جناب ثابت ہو جائے پھر زمین وچ گڈ کے انہوں پتھر مار کے رجم کر دیتا جائے تے میرے عمر نے شریعت دے مطابق کوئی فیصلہ جاری کر دیتا فرمایا لے جاؤ زمین وچ گڈ کے عورت نو رجم کر چھڈو نا فیصلہ سنایا بندے بی بی نو لے کے جان لگے نے تے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے فرمایا امیر المومنین جی معذرت دے نال تہاڈی عزت تہاڈا مقام اپنی جگہ تے وے مگر اے جڑا فتوی تسی جاری کیتا ہے جڑا فیصلہ جاری کیتا ہے اے نبی پاک دی حدیث دے خلاف جاندا پیا ہے فرمایا علی جی کیویں حدیث دے خلاف جاندا ہے شریعت دا قانون ہے شادی شدہ عورت ہے انہیں زنا کیتا ہے ثابت ہو گیا ہے فرمایا تسی سنیا نہیں میرے پیغمبر نے فرمایا تین بندے انج دے نے جنہ تو اللہ نے قلم اٹھا لیا ہے جنہ تے حد جاری نہیں ہوئے گی کیڑے تین بندے فرمایا ایک نابالغ بچہ جنی دیر تک بالغ نہیں ہوندا او دے تے کوئی حد جاری نہیں ہونی بندہ نیند دے غلبے دے اندر ہے نیند دے اندر بندے نے کوئی ایسی خطا کی تھی او دے تے کوئی حد جاری نہیں ہونی تیسرا بندہ جڑا پاگل ہو جائے چلا ہو جائے دنیا دا ہوش ہی کوئی نہیں عورت یا مرد ہو دے تے کوئی حد جاری نہیں ہونی تسی کہندے ہو حد جاری کرو اللہ دے نبی کہندے حد جاری نہیں ہو سکدی میں تہاڈی مننا یا نبی پاک دی مننا
تے میرے عمر رون لگ پے اوے حضرات محترم اسی تے حدیث سامنے ہوندی ہے برادری اگے کرنے ہاں حدیث سامنے ہوندی ہے رشتہ دار اگے کرنے ہاں حدیث سامنے ہوندی ہے مولوی اگے کرنے ہاں حدیث سامنے ہوندی ہے مفتیاں دے فتوی اگے کرنے ہاں حدیث موجود ہوندی ہے اپنے فقیہ دی فقاہت نو پیش کرنے ہاں اوے عام بندیاں دی گل کرنا ہے میں اس جوان دی گل پیا کرنا وا جنوں اللہ تعالی کولوں میرے نبی نے مانگ مانگ کے لے آئے میں اس جوان دی گل پیا کرنا وا جڑا زمین تے مشورے دے وے آسمان تو اللہ قرآن نازل کردا ہے میں اس جوان دی گل پیا کرنا وا جدی زبان تے میرے نبی فرماندے اللہ نے حق نو جاری کر دیتا ہے میں اس جوان دی گل پیا کرنا جڑا بدار اندر نکلے شیطان بدار چھڑ جاندا ہے میں حضرت عمر بن خطاب دی گل پیا کرنا وا تے جدوں میرے نبی دی حدیث نو سن لیا ہے نا حضرت عمر رون لگ پے لوگو بی بی نو واپس لے آؤ آزاد کر چھڈو مینوں پتہ نہیں سی اج تو پہلی اس حدیث دا اج پتہ لگ گیا ہے اج تو بعد عمر دا بھی ایو ہی فتوی تے عمر دا ایو ہی فیصلہ ہے جو اللہ دے نبی دا فیصلہ ہے اینو کہندے نے ایمان اینو کہندے نے تابعداری مصور کھینچ وہ نقشہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم اینو کہندے نے یہ تو نہیں حدیث سامنے تے اسی آنکھیں مولوی صاحب یوں کہتے ہیں اینج نہیں بھائی اینج نہیں اللہ اکبر گل ختم کریے محبت دا پیغام تو انو دیواں اللہ اکبر ویڈیو اسی بھی یو پیغام دے رہے ہیں اسی یو میسج تو انو دے رہے ہیں کہ نبی پاک نو اللہ سراج منیر بنایا ہے تے آپ تو ود کے کون جدی بات نو منیا جائے لوکاں نو مقابلے دے اندر نہ لے آؤ حضور دا جواب نہیں اچھی کہو حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں میرا عقیدہ سن لے ساڈا پیغام یوتھ فورس دا جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو مصطفیٰ دے فرمان نو چھوڑ پرا اے پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں گل سن والی جے نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں جان تو بھی پیارے ہیں جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں اسی لوکاں نو پلہ کیوں نہیں پھڑان دے اسی ہورنا دے مرید کیوں نہیں بن دے گل سن لو پوری تقریر دا نچوڑ دے وہاں حشر دے دن جدو توپ نے ستوڑائی اتھے غور کوئی پھر نظری نہیں آنا نظری نہیں آنا تے ساڑھے پیر نے کہنا ہے اللہ جی امتی نے میرے حساب رہن دے امتی نے میرے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ کو دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے چوتھا حصہ پھر انشاءاللہ تو اڈے سامنے عرض کریں گے
جی سنا بھائی جان کہتے ہیں ایک نعت سنا دے، سنا دے سنائیاں تو میں اگے بھی واہ واہ نے تو پر انج دی سنان لگا میں تانوں سوتیاں پیاں بھی نہیں بھولنی انشاءاللہ۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے، کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اور بھی پیار والا جملہ ہے، زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا، چم چم سینے لاندا، راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا، طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا، طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا، عثمان علی ویندا، صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ آخری شیر جے پیار نال سنیا جے محبت دے نال، شیر ایڈا وڈا ہے میرا دل آندا تسی ستے پہ بھی سبحان اللہ کہو، ایڈا وڈا شیر ایڈا پیار والا شیر۔ الیاس میں تر جاندا جے طیبہ وچ مر جاندا، اسی سارے تر جاندے مدینے وچ مر جاندے، الیاس میں تر جاندا مدینے وچ مر جاندا، طیبہ وچ مر جاندا، تے پڑھ دے جنازہ آقا، پڑھ دا جنازہ سونا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو کھائی والو، ہم مسافر ہیں دعا کر چلے۔ السلام علیکم۔